السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا عمران ساون تے پنجابی ولاگ لے کے حاضر ہاں تہاڈی خدمت دے وچ۔ جس طرح جیہڑا ہے نا شیراں نوں رکھنا، میں سمجھنا واں کہ شیر دلاں دی گل ہوندی اے۔ شیر دل جیہڑے لوک ہوندے نیں نا، اوہی رکھ سکدے نیں شیراں نوں اپنے گھراں دے وچ۔ تے ایتھے کوئی سجن متر اکٹھے ہوئے نیں، میں اپنے اک دوست ول آیا سی تے ایہہ تسیں پچھے ویکھ سکدے او، تہانوں نظر آ رہیا شیر ماشاءاللہ ایس ٹائم بیٹھے ہوئے، دو شیر نیں اپنے سامنے۔ تے ایہہ اپنے فرحان صاحب وی نیں، احسان صاحب نیں، نال کچھ بچے نیں۔ تے میں کہیا چلو ایہہ جیہڑی چیز اے تہاڈے نال وی شیئر کیتی جائے، دیکھ سکدے او تسیں۔ جی جناب، احسان صاحب، کی کہہ رہے او تسیں؟ ڈر کیوں رہے او؟ دسو تاں سہی۔ ہر کوئی ڈردا اے، کیہڑا لومڑی گئی اے۔ میں تاں نہیں ڈردا، میں اس لئی تے لاگے نہیں جا رہیا ہیگا، ٹھیک اے، اور ایسی کوئی گل نہیں ہیگی۔ تے ایہہ اپنے فرحان صاحب کھڑے۔ فرحان بھائی، تسیں کی کہو گے اس بارے؟ آ جاؤ اگے، کوئی گل نہیں، آ جاؤ، آ جاؤ۔ جی جناب۔ میں ایہہ کہواں گا کہ شیر دا واقعی خوف ہوندا۔ خوف ہوندا اے۔ چلو، میں ایہدے بارے نا کوئی وڈی گل نہیں کرنی، اوہدی وجہ کہ مڑ کے مینوں وی شیر کولے جانا پینا، فائدہ کوئی نہیں۔ کہ میں کہواں نہیں، خوف تے بندے دے اندر ہوندا اے، پر ایسی کوئی گل نہیں، ڈر خوف کسے چیز دا نہیں۔ آ جاؤ بچیو، تسیں وی آ جاؤ۔ تے ایہہ لو جی، فرحان صاحب وی تے احسان الٰہی صاحب وی دوویں ایس ٹائم شیر دے برابر تے کھلوتے نیں۔ ہن مینوں سمجھ نہیں آ رہی وی شیر توں ایہہ ڈر رہے نیں یا شیر ایہناں توں ڈر رہیا وا کہ وی ایہہ وی میرے ورگے ہی آ۔ ایدھروں، ہاں ہاں ہاں، ایہہ لو۔ جی۔ ایہہ لو جی، تسیں وی دیکھو ویڈیو اونی دیر تے انشاءاللہ فیر تہانوں اسیں باقی وی نال نال جیہڑا ہے، ایہہ ساڈے دوست نیں فرحان صاحب، ایدھر ذرا منہ کر لو۔ ایہہ اپنے بچیاں دے نال آئے نیں شیر نوں ویکھن واسطے۔ تے شیر نوں دیکھنا، شیر نوں پالنا کوئی عام گل نہیں ہوندی۔ ایہدے لئی بہت وڈا جگرا چاہیدا اے تہانوں، دل وڈا ہونا چاہیدا اے۔ تے اور ماشاءاللہ ساڈے سجن نیں جیہڑے، اوہناں نے شیر رکھیا اے اور واقعی اوہ دل گردے والے نیں۔ تے دوستاں نوں دعوت دیندے نیں جی، آؤ ماشاءاللہ ویکھو شیر نوں۔ اور پہلے پہلے احسان صاحب ڈر رہے سیگے، پر ہن مینوں لگدا کہ آہستہ آہستہ ڈر نکل رہیا ایہناں دا۔ تے مینوں امید اے کہ اگلی ویڈیو جیہڑی ساڈا کلپ ہن بننا اے، اوہدے وچ احسان صاحب سدھے جا کے شیر دے نال جپھی پان گے۔ کی اپنا احسان بھائی، جا رہے او فیر؟ چلو، پہنچو ذرا۔ او پہنچ تے سہی، کی ہو گیا، عید نہیں ملنی؟ ایہہ لو جی۔ ایدھر دیکھ بس۔ ٹھیک اے، کوئی حال نہیں۔ احسان صاحب، ایداں تے فائدہ ہی کوئی نہیں ہویا آن دا۔ چلو۔ فرحان صاحب نوں چھڈاں، میرے پچھے کی چڑھنا۔ میں جس طرح کہ ناظرین پہلے کہیا سی کہ شیراں دے نال ملنا، اوہناں نوں ویکھنا دل گردے دی گل ہوندی اے، پر احسان صاحب جیہڑے نیں نا، ایس ٹائم آپریشن کروا کے آئے نیں، مینوں تے انج ہی لگ رہیا اے۔ پر گھروں تے کہہ رہے سی میں جانے جی شیر دے نال تصویراں بنانیاں۔ ہن کی پروگرام اے فیر، شیر نوں نہ لئیے؟ نہ لئیے۔ چلو جی ٹھیک اے جناب، انشاءاللہ اسیں انتظار کراں گے تہاڈے کمنٹ دا۔ تے نہیں نہیں، تہاڈا جیہڑا نا، ایہہ لو، ایتھوں ٹھیک اے۔